بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، اسیں جدوں گل کرنے آں نا کہ پنجاب چ پنجابی لازمی کریے، یار، اسیں ایہہ تے نہیں آہندے فرانس چ پنجابی لازمی کرو، سپین چ کرو، اٹلی چ کرو، ترکی چ کرو۔ اسیں آہنے یار، ساڈی زبان ساڈے بچیاں نوں پڑھن دی اجازت دیو تے ساڈی قوم دے پنجابی جیہڑے برین واش کر دتے گئے نیں، جیہڑے غلامی نوں فل پسند کردے نیں، اوہ آہندے نیں پنجاب آ کے تسیں کیہڑی جنگ جت لینی اے، کیہڑی ترقی کر لینی اے؟ اوہ بندہ پچھے، انگلش وچ پڑھا کے تسیں کیہڑی جنگ جت لئی اے؟ 75 سال دے وچ تسیں جنیاں جنگاں لڑیاں نیں، ساریاں ہاریاں نیں۔ کیوں؟ کیونکہ تہاڈے کول اوہ بندے ہی نہیں پیدا ہو رہے جیہڑے جدید ٹیکنالوجی ایجاد کرن، جیہڑی ایجاداں کرن، کیونکہ لوک صرف اپنی زبان دے وچ تخلیق کر سکدے نیں۔ نویاں چیزاں صرف تسیں اپنی زبان چ پیدا کر سکدے او۔ تے تسیں جیہڑا آہندے او نا، کیہڑی جنگ جت لینی اے، تسیں نہیں جتی جنگ پچھلے 75 سال چ کوئی۔ تے جے تسیں اپنی زبان چ پڑھاؤ گے تے فیر جت وی جاؤ گے۔